تعلق روز نہیں بݨدے، بہوں نازک مزاج ہوندن۔ اے ترٹ جاون تے جڑدے نہیں، نہ وت قابل علاج ہوندن۔ اے کوشش نال نہیں بݨدے، مقدراں نال بݨدے ہن۔ اللہ دی قسم اے، زمانہ چھاݨیے وچوں دو بھائیوال بݨدے ہن۔ رقم تاریخ ہوندی ہے تے تاں ماضی دا حال بݨدن، جے خود ڈھلیے کٹالی وچ تے تاں اے ڈھال بݨدے ہن۔ سجݨ رکھݨا تے انج سمجھو ننگی تلوار تے ٹرنا۔ انہاں دے مان ہوندے ہن، انہاں دے دل تے راج ہوندن۔ تعلق روز نہیں بݨدے، بہوں نازک مزاج ہوندن۔ اے پودے صاف نیتاں دے زمیناں تے اگائے ویندن۔ انہاں پاݨی دی جا تے یار لہو ہنجواں دے پیائے ویندن۔ توجہ نال بد نظراں دی نظراں توں بچائے ویندن۔ اے موسم دے مطابق خاص دھپ چھاں تے رکھائے ویندن۔ اے راتاں جاگ کے کٹیے تے تاں پھلدار بݨدے ہن۔ جے بچ جاون شفا بݨدن، نہ بچن گل دا کھاج بݨدن۔ تعلق روز نہیں بݨدے، بہوں نازک مزاج ہوندن۔ اے شوق اتنا پچیدہ اے کہ سمجھݨ کاݨ سر لگدا اے۔ ایہدے بہوں لاگ مہنگے ہن، حیاتی دا صبر لگدا اے۔ اللہ دی قسم ایتھے پرچون نہیں لگدی، ایتھے تھوک اچ گھر دا گھر لگدا اے۔ اے تاں جا کے کسے دل وچ محبت دا شجر لگدا اے۔ نہ اپݨی آن راہندی اے، نہ اپݨی جان راہندی اے، انجے اگلے منیندے ہن، جیویں کہندے رواج ہوندن۔ تعلق روز نہیں بݨدے، بہوں نازک مزاج ہوندن۔ اے او منزل اے کوئی رستہ جیہدا ہموار نہیں ہوندا۔ اے شیشہ کتے ترٹ جاوے، کوئی اعتبار نہیں ہوندا۔ ہوندی تعمیل حکماں دی، کدی انکار نہیں ہوندا۔ اوئے سولی تائیں وی لے ویندے نے، جے دیدار نہیں ہوندا۔ نہ اپݨے ہتھ حیات ہوندن، نہ اپݨے ہتھ برات ہوندن۔ ایہدے اپݨے وسیب ہوندن، ایہدے اپݨے سماج ہوندن۔ تعلق روز نہیں بݨدے، بہوں نازک مزاج ہوندن۔